اس کے ناں جیہڑے چھوٹے، اک ناں نراتا دا۔ نراتا۔ اک ناں چرنجی دا۔ ہاں جی۔ اک ناں پورن دا۔ اچھا، پورن۔ ہاں، اک ہمارا ترکھان رہے دا۔ اچھا۔ اوہ ماگھی ترکھان دا۔ صحیح، صحیح۔ ہاں، ماگھی کہندے نیں۔ ماگھی۔ ماگھی ترکھان۔ صحیح ہو گیا۔ پنڈ دے وچ اک ہماری مائی دی، اک ہمارا بھائی دا۔ اچھا۔ ہن دو اس طرح آ رہے چلے۔ آندے آندے رولا پیا نا بئی بیماری پئی وی، بیماری پئی وی۔ اچھا۔ اوہ ساڈے تے نہیں آئے، دوویں مر گئے۔ اوہ بھرا وی۔ تہاڈا؟ ہاں، جیہڑی مائی دی۔ اچھا، اوہنوں وی بیماری نے لے لیا؟ ہاں، اوہ دو لنگھ گئے۔ اوئے ہوئے۔ ساڈے ڈاہریاں نوں چلو۔ اچھا۔ اسیں وی تہاڈے نال چلیں گے۔ کچھ بندے کی لیکس لگی تھی، کچھ کی نہیں تھی۔ اچھا۔ بہتوں نے جواب دے دیا بھئی ہم نہیں جانا بھائی، ہم تو سیدھے جائیں گے۔ سیدھے ہم تو اوتھے چلے گئے۔ اوتھے تے جی مارے کٹے، جیہڑا مانوں لین آیا تھا، ہاں جی۔ جاندے ہی اوہ ٹک دیا۔ اچھا، اوہنوں مار دتا؟ مار دیا۔ اچھا، اس پنڈ جتھے تہانوں لے جان آیا سی، ہاں، اوتھے حملہ ہو گیا؟ اوتھے حملہ ہو گیا۔ جیہڑی اس کی جنانی تھی، اوہنوں چک لے گئے۔ اوئے ہوئے ہوئے۔ فیر گھر وڑ گئے۔ اوہی جیہڑے دا میں تینوں منی لال کے ناں لے رہیا نا۔ ہاں جی، منی لال۔ اوہ پریزیڈنٹ دا۔ اچھا۔ کی سی؟ پریزیڈنٹ۔ پریزیڈنٹ؟ ہاں۔ اچھا۔ اوہ ایہناں کی میٹنگ ہووے تھی نا، اوہ وچ ہووے دا۔ اچھا۔ جس طرح اک بندے نوں چودھری کہندے۔ ہاں جی، ہاں جی۔ اس بندے کے ہمارے پنڈ دا پیار۔ اچھا۔ اوہناں آ کے دسیا بئی اک بزرگ نوں، اوہ ایتھے بیٹھے اس کے پوترے۔ اچھا۔ اوہنوں کہیا بئی بابا جی نیوں کرو، تھمیں نکل جاؤ۔ کل کی دیہاڑی ساڈے وچ آ، پرسوں نوں سانوں نا پنجاں ستاں پنڈاں کے چنگے چنگے منڈے پویں گے۔ کی ناں وجدے سی اوہناں کھوہاں دے؟ اوہناں دے ناں بس جتنے جیہڑے بندیاں کے تھے، اک نوں ہٹ والا کھوہ، اک نوں کہندے بولیاں کا کھوہ۔ اچھا۔ اک کھوہی، اک اگے ان کا وزیری کا کھوہ۔ اچھا۔ السلام علیکم جی، ست سری اکال، آداب دوستو، سب دا پنجاب دی ٹیم اس ٹائم پنڈ سلیم پورہ، تحصیل نوشہرہ ورکاں، ضلع گوجرانوالہ دے وچ پہنچے ہاں تے ایہہ دسدے جائیے، تحصیل نوشہرہ دا آخری پنڈ ہے۔ اس توں اگے حافظ آباد شروع ہو جاندا۔ تے اج ساڈے کول ضلع پٹیالہ دے بزرگ نیں، ایہناں کولوں 47 دی کہانی پچھاں گے کہ ایہہ لوک 47 ویلے کس پنڈوں اٹھ کے ایدھر آئے، ایہناں نال کی مشکلاتاں ہوئیاں۔ آؤ ملدے ہاں تے گل بات سانجھی کردے ہاں۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ کی حال چال ہے؟ خیر جی۔ بزرگو، کی نام ہے اپنا؟ فقیر محمد۔ ہاں جی؟ فقیر محمد۔ فقیر محمد۔ تہاڈے والد صاحب دا؟ علی نواز۔ علی نواز۔ تے دادا جی دا؟ شہزادہ۔ صحیح ہو گیا۔ کیہڑی برادری اپنی؟ ارائیں۔ ارائیں برادری۔ اپنا پچھے انڈیا چ کیہڑا پنڈ سی؟ سلیم پور۔ سلیم پور۔ سلیم پور۔ ایہدے نال کیہڑے کیہڑے پنڈ لگدے سی؟ اک تاں منڈیانہ۔ ہاں جی۔ نگامہ۔ کندھارسی۔ مرداں پور۔ صحیح۔ قبول پور۔ صحیح ہو گیا۔ ساہل سلیم پور۔ ایہدی تحصیل کیہڑی سی؟ ایہدی تحصیل راجپورہ۔ راجپورہ۔ ہاں۔ تے ضلع ایہدا؟ پٹیالہ۔ ریاست پٹیالہ۔ پٹیالہ ہی وجے سارے، ضلع، ہمارے ضلع نہیں بنے۔ اچھا بزرگو، کڈا کو وڈا پنڈ سی اپنا؟ ساڈا پنڈ جی بس پورا جیہا تا۔ پورا جیہا سی۔ بڑا وڈا نہیں تا۔ ہونا 200 گھر کوئی؟ آہو، بس اینے ہی کہوں گے۔ کنیاں لمبڑداریاں سی؟ چار۔ چار لمبڑدار سن۔ ہاں۔ کی کی ناں سی لمبڑداراں دے؟ اک ناں رحمت اللہ۔ ہاں جی۔ اک ناں رحمت الٰہی۔ رحمت الٰہی۔ ہاں۔ اک ناں دا اوہ ادل بدل جیہی ہو گئی سی، پہلاں لمبڑداری سی ہور پا، فیر آ گئی جی رحمت پا۔ اچھا۔ ہاں، فیر مڑ کے پتہ نہیں کیہدی ہور بدل گئی ہووے۔ صحیح ہو گیا۔ ہاں، سربراہی اس پا ہو گئی سی۔ ایہہ ساریاں لمبڑداریاں ارائیاں کول سن؟ ہاں، اک ارائیں شیخاں پا سی اک۔ اچھا، اک شیخاں کول سی۔ ہاں، اور اس کے نام تھا یونس۔ اچھا، یونس شیخ۔ یونس شیخ۔ ایہدے پنڈ دے وچ برادری جیہڑی سی ارائیں تے شیخ رہندے سی زیادہ؟ ہاں، ادھو ادھ۔ اچھا، ادھو ادھ۔ تھے ادھو ادھ تھے، بہتے ارائیں۔ شیخ دے چند گھر رہ گئے تے بیماریاں مر مر گئے تے۔ اچھا، مر مر گئے سی۔ ہاں۔ صحیح ہو گیا۔ تے کوئی سکھاں دا گھر ہووے اس پنڈ دے وچ یا ہندوآں دا؟ ہندوآں کے تھے تن کو، دو گھر۔ تے دو گھر سی؟ ہاں۔ اوہناں دا کوئی ناں چیتا؟ اوہناں دا ناں، جیہڑا وڈیرا تھا نا، اس کے ناں، جیہڑے چھوٹے، اک ناں نراتا دا۔ نراتا۔ اک ناں چرنجی دا۔ ہاں جی۔ اک ناں پورن دا۔ اچھا، پورن۔ ہاں، اک ہمارا ترکھان رہے دا۔ اچھا۔ اوہ ماگھی ترکھان دا۔ صحیح، صحیح۔ ہاں، ماگھی کہندے نیں۔ ماگھی۔ ماگھی ترکھان۔ صحیح ہو گیا۔ پنڈ دے وچ مسجداں کنیاں سی؟ آباد چنگی طرح اکو سی، تھیاں دو۔ اچھا، پکیاں مسجداں سی کہ کچیاں؟ پکیاں۔ اچھا، تہاڈا جیہڑا گھر سی، اوہ مسجد توں کنا کو دور سی؟ ماڑا گھر تھا، دراصل اخیر ما ماڑے گھر دا یاد ہے مسجد۔ ہاں جی؟ اخیر ما وچکار کر کے۔ اچھا، وچکار سی۔ ہاں، مسجد اک کنارے پر۔ اچھا، پکیاں مسجداں سی۔ پکیاں دیاں دوئے۔ شیخاں کے پاس آمدن نہیں رہی تھی اتنی۔ رائیاں کو بتھیری تھی، مولوی صاحب بھی سب کچھ تھا۔ اچھا، اچھا۔ ہاں۔ زمین جیہڑی سی زیادہ اوتھے رائیاں دی سی یا شیخاں دی سی؟ ادھو ادھ دی۔ اچھا، ادھو ادھ سی۔ ہاں۔ صحیح ہو گیا۔ پنڈ دے وچ کھوہ وی لگے ہونے پانی پین والے؟ ہاں۔ کنے کھوہ لگے ہوندے سن؟ دو۔ کیہڑے کیہڑے بنے؟ اک تاں تھا پنڈ کے اس بنے، چڑھدے بنے تھا اگلے۔ اچھا۔ وہ تو تھا شیخاں کا۔ تے بعد دوجا وی تھا اس سائیڈ تے دا۔ اچھا۔ وہ سارا رائیاں کا تھا۔ صحیح ہو گیا۔ ہاں۔ تے جیہڑے ہندوآں دی برادری سی، اوہناں دا علیحدہ کھوہ لگا ہوندا سی؟ ہندوؤں کی برادری کا مینوں کوئی پتہ نہیں، خبر نہیں، ان کا علیحدہ تھا، خبر نلکا تھا کوئی، یا اوتھے دے لیندے، ماڑی پتی میں تھا ہی نہیں ہندو کوئی۔ اچھا، اچھا۔ بس اوہی دھوبی تے ہندو۔ صحیح ہو گیا۔ ہاں، اوہناں کنی تے سکھاں کنی چمار۔ اچھا، چمار۔ اک گھر چوڑیاں کا۔ اچھا، اوہناں دا کوئی ناں چیتا نے؟ آہو۔ اوہناں دا ناں دس دیو۔ اک ناں بیرو چوڑا۔ اچھا، بیرو۔ بیرو چوڑا۔ ہاں۔ اک چمار دے گھٹ ودھ پھر گئے دے۔ اچھا۔ اوہ لنگڑا جیا تھا، اس کا میرے ناں یاد نہیں۔ اچھا، اچھا۔ ہاں۔ بیرو چوڑا تھا۔ صحیح ہو گیا۔ تہاڈی اس ویلے عمر کنی کو سی؟ بابا جی، ڈنگر ڈونگر چارے کریں دے چنگے بھلے۔ 12-15 سال دے ہونے آ؟ ہاں، اینے کو۔ صحیح ہو گیا۔ اپنے جیہڑے زمیناں سی، ہاں۔ اوتھے وی کھوہ لگے ہونے نے؟ ہاں۔ کی ناں وجدے سی اوہناں کھوہاں دے؟ اوہناں دے ناں بس جتنے جیہڑا بندیاں کے تھے، اک نوں ہٹ والا کھوہ، اک نوں کہیں دے بولیاں کا کھوہ۔ اچھا۔ اک کھوہی، اک اگا انہاں کا وزیری کا کھوہ۔ اچھا۔ اک انہاں کا دوجے گھر ہوویں دے۔ صحیح۔ انہاں بولے کہیں دے، بولیاں کا کھوہ۔ اس طرح بولے دے انہاں نے۔ تہاڈا جیہڑا کھوہ سی، اوہدا کی ناں وجدا سی؟ اسیں نواں کھوہ لوایا تھا، اس دا اجے ناں بلایا ہی نہیں۔ کیہڑے بنے سی اوہ تہاڈا پیلی؟ اوہ شیخاں والی پتی وا۔ اچھا، شیخاں والی پتی چ۔ جی ہاں۔ لہندے پاسے؟ ہاں، لہندے۔ نہ، جیہڑا دکھن کا پاسا۔ اچھا، دکھن والے پاسے۔ مہاڑا اس روڈ تے نا، چڑھدا، لہندا چڑھدا۔ جیہڑی کھبی سائیڈ سی نا، اس سائیڈ پر تھا۔ اچھا، اچھا، ہاں۔ اچھا، صحیح ہو گیا۔ اچھا بزرگو، آلے دوالے جیہڑے پنڈ سی، ہاں۔ انہاں وچ کیہڑی برادری زیادہ رہندی سی؟ بس سکھ رہندے زیادہ۔ سکھ رہندے سی بابا؟ ہاں، بڑے سکھ۔ تہاڈے جیہڑے بزرگ سن، اوہناں دا آن جان ہوندا سی انہاں سکھاں دے؟ بڑے، بڑے یاریاں دوستیاں دیاں۔ کوئی تہاڈے ڈیرے تے آؤندا ہووے سکھ، اوہدا ناں یاد ہووے تہانوں؟ ساڈے پنڈ آؤندا ہووے؟ ہاں جی۔ دراصل نا، جو سا اس کے نام منی لال تھا۔ ہاں جی؟ پریجی جاندا نہ رہا۔ اچھا۔ اور منی لال تھا اس کے نام۔ منی لال؟ منی لال۔ ایہہ ہندو سی؟ ہاں، ہندو تھا۔ اچھا، ایہہ کیہڑے پنڈ دا سی؟ ایہہ منڈیانے کا۔ اچھا، اوہ آؤندا جاندا سی تہاڈے؟ ہاں، ساڈا اسی کی دوستی سی۔ واہ جی واہ۔ اسی بندے نے سانوں کڈھیا۔ اچھا۔ ہاں۔ صحیح ہو گیا۔ بزرگو، پنڈ دے وچ دکاناں وی ہونیاں؟ ساڈے پنڈ؟ ہاں جی۔ ساڈے پنڈ جی دکان صحیح اک وی نہیں سی۔ نہ۔ دکاناں ہندو کردے سی کہ مسلمان کردے؟ کوئی وی نہیں کردا ساڈے پنڈ تاں، اللہ جانے خبر کیا تھا۔ اچھا۔ کوئی کسو کتے دے وچ نا، ہاں جی۔ پاسلے پنڈ کا آ گیا اک بندہ، ہاں جی۔ ہندوآں کا۔ بالاں پر کپاہ کپوہ کرنے، کٹھی کرنے کا مارا نا۔ اچھا۔ کھیل کھیلا نہیں ہے کہ کپاہ نہیں ہے۔ ہاں، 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 ہاں۔ جی۔ صحیح ہو گیا۔ ہاں۔ اپنے پنڈ دے وچ میلہ لگدا سی؟ نہیں، ساڈے پنڈ میلہ نہیں لگدا۔ آلے دوالے پنڈاں چ؟ باہراں چ پاؤن دو اسی، کپوری کی، کچھ کی، کوئی بتھیرے لگے نے۔ اچھا، تسی جاندے رہے میلہ ویکھن؟ نہیں، میں نہیں گیا، بزرگ گئے سارے۔ اچھا، تسی نہیں جاندے رہے؟ جی، جی۔ صحیح ہو گیا۔ کوڈی کوڈی ہوندی رہی جی۔ ٹھیک۔ سکول ہیگا سی پنڈ دے وچ؟ ساڈے پنڈ چھوڑ 2-4 میل وی نہیں تھا۔ اچھا، سکول ہے ہی نہیں سی نال؟ نہ، اگا اک پنڈ سیڑھوں دا، سیڑھوں۔ اچھا، سیڑھوں۔ سیڑھوں۔ اوتھے تھا اک سکول، بس۔ اچھا، اوتھے پڑھن جاندے سی پنڈ دے بچے؟ پنڈ کے بچے کیا جی، اک دو بزرگ تے جاؤں سے۔ اوہ تن چار جماعتاں تائیں پڑھے، بس اس اگے گئی نہیں۔ تسی وی جاندے رہے ہو؟ نہیں، اسی تے جان جوگے نہیں سے۔ نہ کسے نے بھیجیا، نہ سکول تھا۔ صحیح ہو گیا۔ ہاں جی۔ بزرگو، پنڈ دے وچ تہاڈے، تسی دسیا میلہ نہیں سی لگدا۔ جی ہاں، میلہ نہیں سی لگدا۔ جدوں عید وغیرہ ہوندی سی، ہاں۔ اودوں قربانی چ کی گوشت کردے ہوندے سی؟ کیہڑا وڈا کردے سی کہ چھوٹا گوشت؟ چھوٹا، وڈے کا تاں ناں نہیں لیندے۔ اچھا، چھوٹا گوشت؟ چھوٹا، جنا کرنا چھوٹا کردا۔ وڈے نوں نہیں سی ہتھ لاؤندے؟ وڈے نوں تاں جرمانہ ہو جائے، قید ہو جائے جی۔ صحیح، صحیح، صحیح۔ سکھاں کا سمجھ لے، ریاست سکھاں کی تھی۔ تسی شہر کیہڑے کیہڑے گھمے اس ویلے؟ اس ویلے امبالہ بس۔ امبالے؟ امبالہ۔ امبالے کی اوتھے کوئی شاپنگ شوپنگ کرن جاندے سی؟ بس جس طرح اوہ اگے اخیر ہی اوہ نا ایدھر نوں۔ ہاں جی۔ اودھر وی اخیر امبالے کنی۔ اچھا۔ ہاں، ریاست وہاں ختم ہوئے دی۔ امبالہ تھا انگریزی میں۔ اچھا، انگریزی چ۔ ہاں، کم اوتھے لین جانے، دوائی لین جانی، فصل ویچن جانی۔ اچھا۔ سب چیز وہاں لے۔ تے منڈی شنڈی کتھے لگدی سی ڈنگراں دی؟ منڈی سمبھو۔ اچھا، سمبھو۔ ہاں۔ جاندے رہے ہو کدی؟ گئے، دو اک واری بال لانے۔ اچھا، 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 صحیح ہو گیا۔ تر کے جاندے ہونے اودوں؟ ہاں، تر کے۔ ہن تے ٹرالیاں چ لد لیندے نے جانور۔ ہن تے ایتھے تے نہیں جاندے۔ میں تاں اجے وی موٹر سائیکل تے نہیں گیا۔ اچھا، تر کے جاندے ہو؟ روز ورانا وی، روز چلے وی جانا۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ اچھا بزرگو، ہن ایہہ دسو، جدوں 47 دی ونڈ ہوئی ہے، ہاں۔ کس طرح پتہ لگیا سی تہاڈے لوکاں نوں کہ بھئی پاکستان بن گیا؟ بھائی جی، پتہ کیا، ہم تو جے مینوں تو پچھیا، مینوں تو پتہ تاں لگیا۔ بزرگاں نوں پتہ، کسے نوں وڈیاں نوں ہووے، شک ہووے۔ عید کا چند نہیں چڑھیا تھا۔ اچھا، نکی عید دا۔ ہاں۔ اس کا لگا جا کے 10 بجے پتہ۔ اچھا۔ 10 بجے جدوں پتہ لگیا نا، وجیا ڈھول، وی عید ہو گئی۔ اچھا، 10 بجے رات نوں؟ نہیں، دن کے 10 بجے۔ اچھا، دنے 10 بجے پتہ لگیا؟ 10 بجے۔ جے رات نوں لگا، فیر تے عید ہو جانی سی۔ فیر وجیا نا ڈھول۔ اچھا۔ سکھاں نے کہیا وی مسلمان چڑھ گئے۔ سکھاں نے ڈھول وجا دیا وی مسلمان چڑھ گئے۔ اچھا۔ ڈھول وج گیا وا، فیر نا اودوں تے ہلچل ہو گئی۔ تسی تے اپنی عید واسطے وجایا سی؟ ہاں، عید واسطے وجیا تھا۔ اور فیر ساری دنیا میں ہی ڈھول وج گیا۔ اچھا۔ ہاں، رلمے جیہے پنڈ تھے۔ تہاڈے پنڈ دے اتے آلے دوالے جتھا پیا کوئی؟ نہیں، جتھا کوئی نہیں پیا ہے۔ خطرہ رہیا ہیگا وی ایہہ ہن نہ پے جا، ہن نہ پے جا۔ اک دو واری نکلے آں باہر۔ اچھا۔ وی بندے پویں گے۔ بس اس طرح میدان میں نکل گیا نا، ہاں جی۔ نہ کوئی آیا، نہ کوئی گیا۔ اچھا۔ فیر گھر وڑ گئے۔ اوہی جیہڑے کا میں تینوں منی لال کے ناں لے رہیا نا۔ ہاں جی، منی لال۔ اوہ پریزیڈنٹ تھا۔ اچھا۔ کی سی؟ پریزیڈنٹ۔ پریزیڈنٹ؟ ہاں۔ اچھا۔ اوہ ایہناں کی میٹنگ ہووے تھی نا، اوہ وچ ہووے تا۔ اچھا۔ جس طرح اک بندے نوں چودھری کہندے۔ ہاں جی، ہاں جی۔ اس بندے کے ہمارے پنڈ دا پیار۔ اچھا۔ اوہنے آ کے دسیا وی اک بزرگ نوں، اوہ ایتھے بیٹھے اس کے پوترے۔ اچھا۔ اوہنوں کہیا وی بابا جی نیوں کرو، تھمیں نکل جاؤ۔ کل کی دیہاڑی ساڈے وچ آ، پرسوں نوں سانوں نا پنجاں ستاں پنڈاں کے چنگے چنگے منڈے پویں گے۔ اچھا۔ تھمیں بال بچے دار ہیں، میں نرے منڈے ہوویں گے۔ وی ماڑے کہن تے تسی اج نکل جاؤ۔ اچھا۔ اسی تاں اسی دن گڈے جوڑ کے نا قبول پر چلے گئے۔ ایہدا مطلب منی لال نے تہاڈی پوری حمایت کیتی۔ کری۔ پنڈوں سگوں نا منڈے گھلے۔ اچھا۔ اوہ جیہڑا مڈیانہ پنڈ دا نا، ہاں جی۔ سب کوئی تلوار، کوئی کچھ لے گئے، ساڈے آلے دوالے آئے۔ وی تسی ترو وچوں وچ، اسی تہانوں جیلاں وچ پار کراواں گے، ریاست وچ پار کراواں گے۔ فیر کڈھ کے ہم گھگر سرائے اک جیہڑا لگا نا، امبالے کا لگے تھا گھگر سرائے۔ ہاں جی۔ اس کے اوپر چھڈ کے آئے۔ اچھا، ہاں۔ پورے پنڈ نوں؟ پورے پنڈ نوں۔ تسی اپنا سامان چکیا کچھ؟ بس سامان کوئی من من، 2-2 من دانے رکھ لئے تے کوئی کپڑے جیہے گے لئے۔ تے جیہڑے اپنے ڈنگر بچھا سی، اوہ کدھر گیا؟ سب اوتھے چھوڑ دیے۔ کھلے چھڈ تے؟ ایڈی ایڈی مکیاں، ایڈے ایڈے کماد کھڑے تے۔ واہ۔ رسے کڈھ دیے، کوئی لے جاؤ، کوئی نہ۔ اچھا، فیر تہانوں اوتھے تک چھڈ کے آئے؟ اوتھے تے ساڈے نال گئے۔ وہاں تے فیر اسی اک رات کٹی وہاں۔ اک جیہڑا ایدھر پنڈ تا نا ڈاہریاں، اچھا۔ جتھے میں تینوں سنگھ بتاواں، اوہناں دی رشتے داری سی ماڑے۔ اچھا۔ اوتھے تے اک منڈا آیا وی یار تسی ساڈے ڈاہریاں نوں چلو۔ اچھا۔ اسی وی تہاڈے نال چلیں گے۔ کچھ بندے کی لیکس لگی تھی، کچھ کی نہیں تھی۔ اچھا۔ بہتوں نے جواب دے دیا بھئی ہم نہیں جانا بھائی، ہم تو سیدھے جائیں گے۔ سیدھے ہم تو اوتھے چلے گئے۔ اوتھے تے جی مارے کٹے، جیہڑا مانوں لین آیا تھا، ہاں جی۔ جاندے ہی اوہ ٹک دیا۔ اچھا، اوہنوں مار دتا؟ مار دیا۔ اچھا، اس پنڈ جتھے تہانوں لے جان آیا سی، اوتھے حملہ ہو گیا؟ اوتھے حملہ ہو گیا۔ جیہڑی اس کی جنانی سی، اوہنوں چک لے گئے۔ اوئے ہوئے ہوئے۔ اوہ اوتھے دے بندے فیر سانوں اوتھے رلے آ کے۔ ساڈی رشتے داری سی نا وہاں۔ اچھا، کتھے رلے آ کے؟ گھگر سرائے۔ اوہناں نے فیر دسیا سارا؟ ہاں، اوہ فصلاں بڑی تیاں، فصلاں میں رلدے رلدے، رلدے رلدے آ گئے وہاں۔ اوتھے کنا کو جی مریا ہونا؟ اوہ مرے تاں دو ہی آں۔ اچھا۔ بھج گئے نا، اوہ تھا اونج مسلماناں کا پنڈ، چھوٹا ہی تھا۔ بھج کے فصلاں میں وڑ گئے، اوہ لٹن پے گئے۔ اچھا۔ ایہہ فصل منوں نکل گئے، چلے۔ صحیح ہو گیا۔ ہاں۔ فیر تسی اگوں کتھے کیمپ لگا تہاڈا؟ اگے اوتھے تے نکلے، اسی گئے سدھے امبالے۔ اچھا۔ امبالے جا کے رہے 4 کو دن، 5 دن، 6 دن۔ اپنے رشتے دار کوئی کسی آ، کوئی کسی آ، کوئی کسی آ۔ اچھا، شہر دے وچ ہی؟ شہر کے وچ۔ اوتھے فیر پے گیا رولا وی نا بھئی، بیماری پے گئی جی۔ اوتھے؟ ہاں۔ کاہدی بیماری؟ اوہ جیہڑا آیا بندہ مر گیا، پر خبر کیہڑی بیماری سی اوہ۔ اچھا۔ ہاں۔ ایہناں نے کہیا وی جیہڑے مہاجر نیں ہے نا، سب نوں باہر کڈھو۔ اچھا۔ ڈی سی دا آرڈر آ گیا۔ اوتھے تے کڈھ، ایدھر میدان پیا کھلا۔ اچھا۔ سب چک کے اوتھے چلے گئے، اپنے دو دو ڈنڈے کڈھ کے جی جھگیاں پا لئیاں۔ اوہدے وچ وڑ گئے۔ اچھا۔ سگوں ہماری مائی تھی اک، ہمارا بھائی تا۔ اچھا۔ اوہ دو اس طرح آ رہے چلے۔ آندے آندے رولا پیا نا وی بیماری پئی وی، بیماری پئی وی۔ اچھا۔ اوہ ساڈے تے نہیں آئے، دوئے مر گئے۔ کون؟ اوہ بھرا وی۔ تہاڈا؟ ہاں، جیہڑی مائی تھی۔ اچھا، اوہنوں وی بیماری نے لے لیا؟ ہاں، اوہ دو لنگھ گئے۔ اوئے ہوئے ہوئے۔ تہاڈے توں وڈا سی بھائی؟ نہیں، چھوٹا سی۔ اچھا، چھوٹا سی۔ ہاں۔ رہ گئے فیر ہمیں سارے دو، تن جی۔ اچھا، تن جی رہ گئے۔ اک ہماری بھین۔ اچھا۔ اک ایہہ بیٹھا میرا بھائی اورے، اک میں، اک ہمارا پیو۔ تے والدہ تہاڈی؟ ٹپ گئی۔ اچھا، اوہ وی فوت ہو گئے؟ فیر ہمیں رہ گئے تن جی۔ اوہو۔ اوتھے رہے ہمیں پورے 3 مہینے۔ وڈی عید آ گئی تھی، چھوٹی عید چلے گئے نا، بڑی قربانی وہاں کری ہے۔ اچھا۔ اوہناں سکھاں نے کیا کریا نا، ڈی سی تا ایدھر کا گیا وا۔ لگے نا کہن وی ہم نوں دیو اجازت وی ہم ایہناں نوں ماریں۔ اوہنے کہیا مینوں پتہ ہے، ایہناں نوں دے دیں ٹالماں تے ڈنڈے۔ اچھا۔ تھمیں تلواراں لے کے آ جاؤ۔ جاؤ بھڑ لیو۔ اوہناں نے، نا جی۔ ایہناں نوں خالی ہتھ رکھو۔ فیر ایہناں نے سکھاں نے قربانی واسطے بڑے ڈنگر لیا کے نیڑے چھڈے وی ایتھے چھڈ دے۔ وی ایہناں نے پھڑ لینے نیں۔ ایہہ قربانی کرن گے، اسیں حملہ کر لاں گے۔ ہاں، حملہ کریں گے۔ کسے نے کوئی نہیں پھڑیا، ڈوگریاں کی فوج تھی لگی وی۔ ہاں جی۔ جنہاں آنا دھڑل لگا گیا، 12، 13 لاشاں پئیاں جی اودھروں۔ اچھا، ڈوگرا فوج نے مارے اوہ؟ ہاں، اوہناں نے آرڈر تا وی جیہڑا ایدھر دے نیڑے آوے اوہنوں وی ٹپا دیو، جیہڑا اودھر دے آوے اوہنوں وی ٹپا دیو۔ صحیح، صحیح، صحیح۔ ہاں۔ صحیح۔ اوہناں کی وی لاشاں۔ کیمپ دے وچ کھان نوں کی ملدا سی تہانوں؟ ایہو بس جی اللہ ہی جانا وی کیا کیا ملدا رہیا۔ ایہو اللہ ہی جانا سانوں کیا کیا ملدا رہیا۔ ملدا رہیا، ہاں جی۔ ہاں، جنی موج ایتھے ہے نا، ہمیں 3 مہینے رلے۔ حالانکہ میں تکڑا تا، ایہناں کے وچ تکڑا میں ہی تا۔ اک میری بھین تی چھوٹی، اچھا۔ اک بھائی تا چھوٹا۔ پیو مارا سا میرے، مینوں کھچے نہیں دھونے پیندا۔ وی رب جانے وی کہاں تے آوے، تاں بھکھے نہیں مرے۔ اللہ تعالیٰ دیندا رہیا۔ دیندا رہیا ہے۔ واہ جی واہ۔ ہاں۔ کئی لوک تے اوہ وی نیں جنہاں بھکھاں کٹیاں۔ ہاں۔ وچارے بھکھ نال ہی مر گئے۔ بھکھ نال مر گئے۔ اوہ تے رب دینے والا کہ اتنا کو لبھ گیا، کتے تھوڑا لبھ گیا، فاقہ نہیں کٹیا ہیگا، تھوڑا بہت مل جائے گا۔ اچھا، 2.5 مہینے بعد فیر کس طرح اٹھ کے ایدھر نوں آئے؟ ڈی سی نے، ایدھرلے پاسے ہور بندے بیٹھے تے نا، اوہ مسلماناں کا پنڈ دے۔ اچھا۔ چار پنج اکٹھے ہی۔ اوہ بیٹھے ملتان۔ اوہ کیہڑے پنڈاں دے سن؟ اوتھے کتھولی ہویا، خانے ماجرا ہویا۔ اچھا۔ اس طرح کر کے پنج ست پنڈ دے۔ اکٹھے ہی اوہ بہہ گئے۔ اوہناں کہندے کسے نے منہ نہیں کریا۔ اچھا، اوہناں ول نہیں ویکھیا کسے نے؟ نہیں، اوہ اکٹھے جو ہو گئے سارے۔ جھونڈیے کہے جاندے، جھونڈ بہت ہے۔ اچھا۔ برانی کی زمین تھی۔ ہاں، ہاں۔ اوہ اٹھ کے فیر وہاں کیمپ ما آ گئے۔ اچھا۔ جدوں کیمپ ما آئے، اک رات رکھے، ڈی سی نے کہیا وی چلو وی قافلہ۔ جیہڑے تھے بہتے چلے، بہتے اوتھے ہی بیٹھے رہ گئے۔ اچھا۔ ہاں۔ اسیں تاں نکل آئے آں۔ تسیں پیدل آئے یا ٹرین چ آئے؟ پیدل۔ پیدل؟ ہاں۔ اپنے گڈیاں چ؟ بس ساڈے کول تاں گڈا شڈا کوئی وی نہیں تھا۔ اچھا، اچھا۔ اسیں تاں ایویں بس جیہڑے اوہ ایدھر تے اٹھ کے آئے تے اوہنوں پتھے گڈے۔ اچھا۔ بس ٹردے چلے آئے، ایدھرلی پارٹی نوں، اودھرلی نوں، اپر گڈے۔ اچھا بزرگو، اینا لمبا سفر سی۔ ہاں۔ کنے دناں چ تسیں آئے پاکستان؟ میرے خیال چ وی 17 دن لگے تے مارے، چھوٹا جیہا کرے کہندے سفر۔ پیدل؟ ہاں، تھوڑا سفر کرے گے۔ اچھا، کڈا لمبا قافلہ سی؟ قافلہ جی اودھر جا کے بیٹھ جائے دا، پچھے تے جے اٹھدا ہووے تاں۔ تے تسیں 17 دناں بعد پاکستان آئے؟ پاکستان آ گئے۔ کیہڑا بارڈر کراس کیتا؟ قصور والا۔ قصور والا؟ ہاں۔ فیر آ کے قصور چ بیٹھے؟ ہاں، جدوں اسیں بارڈر ٹپے نا، ہاں جی۔ ملٹری کھڑی تھی وہاں۔ اچھا۔ جیہڑا اس تے دھریک دے پرے ہو جائے، اوہنے کہیا، "چل بھائی پاکستان۔" جیہڑا دھریک دے اگے لنگھیا، "چل بھائی پاکستان۔" اچھا۔ بس اس تے اگے پاکستان۔ اوتھے آ کے نعرے شعرے وی لائے ہونے لوکاں نے؟ بس نعرے کیا لانے تے، تھوڑے بہتے لائے ہو گئے جنے لائے ہو گئے۔ اچھا۔ ایڈی کو دور کھوہ تا اک پنجاں کو پیڑیاں تے۔ اچھا۔ اسیں تاں اوتھے جا کے پے گئے رات نوں۔ اچھا، اوتھے پے گئے؟ اوتھے پے گئے۔ سویرے اٹھے قصور آ گئے۔ اچھا۔ اوتھے ہڑمڑ کی دال۔ دو روٹیاں۔ اچھا۔ سانوں لبھ جی، کھا کے ہمیں پے گئے۔ صحیح۔ چار کو دن رہے، اوتھوں اٹھے آ گئے، لاہور آ گئے۔ چار کو دن لاہور رہے، اوتھے تے گڈی بیٹھے، گوجرانوالے آ گئے۔ اچھا۔ چار پنج دن گوجرانوالے رہے، اوہ ساڈے پچھے کا پانی تا انڈیا کا۔ اچھا۔ بڑا محبت والا تا۔ ساڈا سارا پنڈ اوتھے لگا وی اسیں اک پنڈ رہنا۔ اوہدا جلن آ گئے۔ اچھا، جلن۔ جلن۔ اچھا۔ جلن اسیں پہلی رات نوں سانوں بیتی کیہا، کنیاں ہو گئیاں پتلی پتلیاں۔ اچھا۔ سویرے اک باگو اللہ بخش کدی سنیا ہووے۔ ہاں جی۔ میر محمد کا پیو تا باگو اللہ بخش۔ اچھا۔ ایہہ میر محمد مشہور آ جی۔ اچھا۔ اوہ سویرے پٹواری نوں لے کے آیا، دو منڈیاں نوں لے آیا اس طرح دیاں نوں۔ اوہناں کہیا بئی اوہ ہو ہو ہو، انہاں غریباں کے بچے مر گئے، بڑی ہمدردی کری۔ اچھا۔ انہاں غریباں کے بچے مر گئے، پر اوہناں کہیا فوری طور انہاں نوں چیرا لا۔ کوئی چندھڑاں بٹھا دیے۔ اچھا۔ کوئی اسیں جلن بہہ گئے۔ اچھا۔ ہاں۔ تہاڈے پنڈ دے سارے؟ ہاں۔ کوئی چندھڑ آ گئے۔ اتھوں آ کے نکھڑے، جیہڑے وی نکھڑے ہیگے۔ یعنی پنڈ سارا ساڈا اکٹھا آیا ہویا۔ زمین جیہڑی سی تہانوں، ہاں۔ اوہ کیہڑے پنڈ آ کے پئی، جیہڑی پچھے اپنی زمین ہوندی سی؟ پیڑی سی، اسیں بیٹھے تے جلن۔ پینی سانوں جلن دی۔ اچھا۔ جلن کے سانوں لوک پلے نہیں بنھدے تے۔ ہاں۔ ایہہ کہندے بئی خبرے شودھے جیہے کہندے۔ اوہ جیہڑے لوکل جٹ سن؟ ہاں، اسیں کوہا بیٹھے رائی۔ اچھا۔ اوہدا رائیاں نوں کوئی زمین ہے نہیں۔ اچھا۔ ایہہ بے مالک ہے۔ اچھا، اوہ کہن۔ ہاں۔ اسیں جیہڑا دھکے اوہناں نوں کی پتا کہ ایہناں دے ایڈے بھرے پنڈ سن۔ تے ساڈا انشاءاللہ تعالیٰ اک شیام الحق وکیل ہووے گا ہندوستان میں، صاحب پٹھان۔ اچھا۔ اوہ وی اُرے آ گیا ساڈے کول، ساڈے مقدر جاگنے تے۔ ایہناں لوکاں نے کری شکایت۔ اچھا۔ اوہناں پچھ کے سوچ کے کہیا نا، اک کاغذ سانوں بہادری کا ملیا تھا رائیاں نوں۔ 10 کے نوٹ ورگا تھا اوہ۔ اچھا۔ اوہناں کہیا بئی تھاڈے کول کاغذ ہے؟ جیہڑا ہمارا سیانا بندہ تھا، اوہنے کہیا جی میرے پاس ہیگا، کہ جا لیا۔ اچھا۔ اوہنے جا کے کاغذ دکھایا۔ اوہنے دیکھ کے کہیا پٹواری نوں، گردور نوں، بئی لے بئی ایہناں نوں پٹیالیاں نوں زمین پا دی۔ اچھا۔ 8 دن کوئی نہیں پائی۔ پائی نہیں 8 دن؟ نہیں۔ 8 دن پچھے دورہ ہو جائے گا۔ اچھا۔ اوہدا بنگلے میں ہویا دورہ۔ اوہی بابا گیا۔ اوہنے پچھیا، بابا زمین پے گئی؟ کہیا جی نہ۔ کہیا دیکھ تیرا پٹواری گردور ہے؟ اوہنے کہیا جی پٹواری کا تو پتا نہیں، گردور ہیگا وا۔ کہیا جا بلا اوہنوں۔ جی اوہ بلایا نا۔ ہاں جی۔ اوہنے کہیا گردور نوں، کہیا دیکھ اپر، اپر دیکھ، تلے زمین دیکھ۔ جے اج رات نوں ایہناں نوں پٹیالیاں نوں زمین نہ پئی ہوئی، تھانوں دوئی نوں مار دے گا۔ میرا ناں شیام الحق پٹھان ہے۔ واہ جی واہ۔ میں عام خاص بندہ نہیں۔ راتوں رات مانوں 14-15 پیڑیاں اوہاں پا دی، 14-15 ادھر پا دی، کوئی کرمی کرمی پا دیاں۔ اچھا۔ ماڑی تو جاڑا شیام الحق لا گیا بھائی۔ واہ جی واہ، بڑا اللہ نیک بندہ سی۔ ایڈا نیک بندہ۔ ریاست کی ساری کی جو قسم ودھا کے مانوں اک پیڑی تے 6 کنال، 7 کنال پے گئی سی فیر۔ واہ جی واہ۔ ایہدا مطلب تہانوں پوری زمین ملی تہاڈی؟ ہاں۔ نہیں تے کئیاں لوکاں دی ادھی وی نہیں آئی۔ آہو، کوئی نہ کوئی کسے ٹائم کوئی بہادری کری ہوگی رائیاں نے۔ تہاڈے کوئی پرانے بزرگ نے؟ پرانے بزرگاں نے۔ اوہناں نوں اوہ 10 کے نوٹ ورگا اک کاغذ دیا تھا بئی کدی سند دتی سی۔ ہاں، کدی کم پے جائے۔ اوہ تہاڈے کم آئی۔ ہاں، لوکاں نے کسے نے گوا دی، کسے پر رہ گئی تھی، اس پر تھی سانبھی وی۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی۔ ہن کدی پچھلا پنڈ یاد آیا؟ یاد تاں ساڈی اکھاں مورھے روز پھری جائے گا۔ کدی ستے پیاں یا بیٹھیاں؟ بیٹھیاں بابا یاد۔ کی کی یاد آوندا زیادہ پنڈ دا؟ بس پنڈ کا یاد کیا، محبت یاد آوا، ہور کیا نہیں۔ ہائے ہائے ہائے۔ محبت یاد آوا پنڈ دی۔ واقعی۔ ہاں۔ ہن ویکھن نوں دل کردا؟ ویکھن نوں دل وی کرا، ہم جاؤ نہیں سکدے۔ نہیں، ایتھے اسیں ویڈیو منگوا لیندے آں۔ ویڈیو تے اک منڈے نے اوتھے مہاراج نے کہیا بھائی ہیگا، اوہناں نے فون کریا۔ اوتھے اوہناں نوں کیا پتا تھا، کوئی سکھاں کا منڈا تھا، اوہنے کہیا چک لیا۔ اچھا۔ چک کے اوہنے بڑی محبت کری ایہناں کی وی۔ اچھا۔ ایہناں نے وی اس کی کری۔ ویڈیو بنا کے اوہناں نے پنڈ وی دکھایا۔ اچھا۔ اوہناں پچھیا، ایہناں نے پچھیا بئی بابا، اپنے پنڈ کے آلے دوالے کیہڑا تھا، بئی خبرے سلیم پورہ کوئی ہور وی ہووے۔ ہاں۔ اوہنے کہیا اُرے ہیگی سلیم پر۔ اپنے پنڈ کا نام سلیم پر ہے۔ وہاں اُرے کہاں سلیم پورہ۔ اچھا۔ وہاں ہیگی سلیم پر۔ اچھا، سلیم پر۔ سلیم پر۔ باقی ہمارے پنڈ کے آلے دوالے منڈیانہ تھا، نگامہ تھا، ساہل تھی، قبول پور تھی، کندھارسی تھی، صحیح۔ مرداں پور تھی۔ اس طرح کے پنڈ آلے دوالے تھے ہمارے گیڑ میں۔ چلو جی، کوشش کراں گے تہاڈے پنڈ تک ویڈیو جاوے، ہاں۔ اوہ وی ویکھن اپنے پنڈ دی ہسٹری۔ ہاں، ہاں جی۔ ہاں، تسیں ماشاءاللہ بڑیاں سوہنیاں گلاں کیتیاں۔ بہت مہربانی جی، بہت شکریہ۔ الحمدللہ، الحمدللہ۔ سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں وی دبا دیو نویاں ویڈیو دیکھن واسطے۔